حضرت ابراہیم علیہ السلام سامنے نظر آتے ویکھے آو جبرائیل آیا حضرت جبرائیل علیہ السلام گل کیتی تے کی آکھیا آکھیا ابراہیم میرا دل کردا میں تیری مدد کرا تیرے نال تعاون کراو میرے لئی کوئی حکم ہوے رب دا خلیل بولیا تے کی آکھیا آکھیا نہیں نہیں مینوں تیرے سہارے دی ضرورت کوئی نہ تیرے آسرے دی ضرورت کوئی نہ فرمایا میرے کول ملک الماء آیا کون آیا اے میرے کول پانی والا فرشتہ جدے کندر اول اندر پانی برسات دے پانی برسانا اے میرے نال آیا میں نال لے کے آیا حضرت ابراہیم علیہ السلام آکھیا کی ہوئے گا فرمایا اگ جڑی اے بجھ جائے گی پانی اگ بجھا دے گا فرمایا آکھیا ابراہیم میری حسرت سے میری خواہش سے أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين حضرات و حاضرین ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشا رنج بخش گنج بخش فیض عالم درود و سلام اس ہستی مقدس دے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں اپنے سہنے نبی اپنے آخری نبی آمینہ دے لال عبداللہ دے چند شیما دے ویر بدر منیر حریص علیکم بالمؤمنین جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود و سلام پہنچائے صاحب و ساتھیو مسلمان بھائیو اج دے خطبہ جمعہ دے اندر مالک الملک دی توفیق دے فضل و احسان نال میں چند باتاں اس حوالے نال عرض کراں گا کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام جد الانبیاء نے رب دے خلیل نے ایسیاں وفا کیتیاں ایسیاں قربانیاں ایسیاں یاریاں نبھائیاں پوری دنیا دے اندر چکر لگا لو ایسیاں وفاواں کسے یار چوں نہیں لبن جیویں دی وفا جیویں دی یاری جیویں دی دوستی رب دے خلیل نے نبھا کے وخائیے اور لا کے وخائیے بلکہ میں اس طرح کہاں گا میرے اللہ نے خود اے بات کہی ہے اور نام لا کے کہی ہے ابراہیم الذی وفا
کہ ابراہیم نے انج نبھائی ہے انج دوستی نبھائی ہے کہ ابراہیم نو میں وفادار پایا ہے پارٹی پارٹی دے بندے نو کبھی وفادار ہے تے او بڑا تڑدا جی میرے لیڈر نے مینوں وفادار آکھیا دنیا دے اندر کوئی بندہ اپنے دوست نال وفا کردا تے بندہ کہندا فلاں بندے دی بڑی وفا ہے بڑا با کمال آدمی ہے کوئی بندہ اگر یہ کہے اس بندے تے میں حد رکھے آ جنوں رکھے آ میں کدی بھی مایوس نہیں ہویا او دی عظمت تو صدقے جاواں جیڑا رب دا خلیل بنیا تے رب نے یہ بات کہی کہ ابراہیم تو بڑا ہی وفادار ہے اور اس موقع تے لفظ دوست تے میں چار گلاں کراں گا دوستی تو پہلا بندے نو چاہیے کہ سوچ لے دال کہندی ہے دیانت دار بن کے آئی دوستی لگان والیا تیرا دیانت دار ہونا ضروری ہے وہ کہندی ہے تیرا وفادار ہونا ضروری ہے اور سی پیغام دیتا کہ دوستی لان تو پہلا یہ سوچ لیا کہ دوست نال جدوں بھی بولنا کی بولنا ہے بس ایک ہی بندہ بولیا سچ بولنا ہے سچا یار ہوئے ہار نہیں ہوندی یار مار ہوئے تے سب خاریاں ہی خاریاں نے اور اگر یار وفادار ہوئے تے بہار ہی بہار ہوندی ہے یارہ ورگی بہار کوئی اور تا نے کی کیا تا نے کیا تابعہ دار واہ ابراہیم تیری عظمت تو صدقے جاواں انہ چما تے اگر 100% ہی کوئی کامیاب تے پورا اتریا تے ابراہیم اتریا علیہ الصلوۃ والسلام رب نے بات کہی وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ میں جدوں بھی ازمایا ابراہیم نو ازمائش تے پورے دا پورا اتریا 100% رزلٹ انوس ہویا 100% ہی رزلٹ جنہیں پایا او دا نام کی یہ حضرت ابراہیم علیہ السلام تو میرے بھائیو بزرگو عزیز دوستو ٹائم بڑا شارٹ ہوتا ہے تھوڑی جی توجہ مینو بھی اس بات دا بڑا ادراک ہے کہ میرے نال جمعے میں چھڑنا سزا پا لینا دعائے کرو ہاں کہ اللہ ایسی مدد کرے کہ زندگی بھر یہ موقع نہ اللہ دے ذرا محبت نال ایک بڑی آمین کہہ دو قبولیت دا ٹائم بہرحال آؤ حضرت ابراہیم علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام سب تو پہلے نمبر تے یاد رکھو باپ نال پتر دی بڑی بہار ہوتی ماپیاں دی بڑی بہار ہوندی ہے کدے نال ماں باپ نال ماں باپ دی اولاد نال اولاد دی ماں باپ نال اللہ میاں عمر صاحب انہاں دے والد نو شفا عطا فرمائے جنہاں جنہاں دے ماں باپ بیمار نے اللہ شفائے کاملہ عاجلہ عطا فرمائے سب تو پہلے نمبر تے اللہ نے کھڑیاں کیتا کدے سامنے وقت دا بادشاہ ایک پاسے پوری سلطنت علاقہ خطہ رشتہ دار انگ سار سارے ایک پاسے اگے آ گیا کون سامنے ٹکر تے باپ بھی
دشمن نال کھڑا نظر آیا تے جدوں کھڑا نظر آیا سب تو پہلی ازمائش امتحان حضرت ابراہیم کو رب نے لیا اللہ سانو سارے انو ہر قربانی اندر پاس فرما دے عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا وَإِذْ ابْتَلَى إِبْرَاهِيمَ کون جنوں آزمایا گیا کون جدے امتحان لے گئے کون جنوں آزمائشاں دے اندر مبتلا کیتا گیا رب دا خلیل حضرت اسماعیل دا بابا اور جد الانبیاء حضرت اسحاق دا بابا حضرت یعقوب علیہ السلام دا دادا توجہ کر دے جانا جس لڑی اندر اسماعیل آیا اسماعیل دی لڑی اور پشت وچوں آمینہ دا لال آیا توجہ کرنا اینا لفظ عمل رب دا خلیل آیا میرے دادا میرے اللہ نے ولادت تو بعد پیدائش تو بعد جدوں معاملات رکھے ہر پاسے کھپ اندھیرے صرف دیاں اندھیر نگریاں اندر سامنے کون آیا باپ نظر آیا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزارا أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهًا إِنِّي أَرَاكَ توجہ کرنا اینا لفظ عمل حضرت باپ نے ویکھیا کہ میرا بیٹا میرا شہزادہ میرا جگر پارا اج میرے نال گلاں کر رہا ابتدا تے غور کرنا آکھے آ بابا اینا لفظاں دے اندر اللہ دی قسم بڑی محبت جیڑا بندہ بڑی عظمت دے شان والا اودے مقام دے کیا کہنے جیڑا صبح اٹھدا ابو جی دے ترانے رات نو سوندا زبان دے بابا یا ابو جی دے الفاظ آندے نے بڑا میٹھا میوا اے دنیا دے اندر باپ والا بڑی عظمت دے بڑا مقام اس بندے دا جدے سر تے باپ دیاں سبقتاں باپ دا سہارا باپ دیاں محبتاں نے اللہ دی قسم اٹھا کے آنا جدا باپ زندہ اودی کنڈ نہیں لگدی جدا باپ زندہ اونوں کسے معاملے دے اندر پریشانیاں نہیں آندیاں وجہ کہ باپ دیاں دعاواں بڑیاں قبول ہوندیاں نے مولویاں سیاپے پائے نے کہ ماں دیاں دعاواں تار دیندیاں نے پر میں اللہ دی قسم اٹھا کے آنا میرے سہنے نبی نے میرے پیارے نبی نے بس سہاد چہرے والا واللیل دیاں کالیاں زلفاں والا الم نشرح لک صدرک دے سینے والا ما زاغ البصر وما طغى دیاں اکھیاں والا وما رمیت اس رمیت دے ہتھاں والا کون پیغمبر اچی شان والا اچی آن والا بھلے بھاگ والا بھلے راج والا او لڑ لگیا دی بڑی لاج والا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دی زبان تو لفظ نکلے نے اور میں دنیا قربان کر دیاں سرکار مدینہ دی زبان تو نکلے ہوئے الفاظ دے میرے مصطفیٰ نے آکھیا آمینہ دلال نے فرمایا عبداللہ دے چن دا ارشاد آیا حبیب خدا دا پیغام آیا میرے پیغمبر فرمایا باپ دی دعا اولاد واسطے اللہ رات دی نہیں کردا
بات دیا دعا واؤ اولاد دی حق اندر میرا اللہ بہو سے آدھا قبول کر دائے بات دیا دعا واؤ اللہ اولاد دی حق دی اندر سایہ نہیں کر دائے اس واسطے میرا مسلک میرا عقیدہ اور دل نبی دے پیار بولو رج دائی نہیں سونا اے ہو جے آؤ چاک وچوں لب دائی نہیں اور سونے نبی دی زبان ساٹے باستے قرآن اسے خور دا بیان چنگا لگ دائی نہیں اس واسطے میں اظہار کرنا چاہنا اس رماتی رٹ لانے والوں اللہ دی قسم پوری ذخیرہ احادیث وچوں احادیث دیاں کتاباں دے وچوں مینوں دے ہوئی سبق ملے آؤ کہ باپ دیاں دعاواں اللہ اولاد دے حق اندر قبول کر دے باپ دیاں دعاواں اللہ اولاد دے حق دے اندر ضائع نہیں کر دے میں تے ایہو کچھ پڑھیا ماں دی عزت تے عظمت دا انکار کوئی نہ پر تیری ساتھی تے مسنوئی گلاں بنوٹی گلاں تے میرا اعتبار تے یقین کوئی نہ اے باپ دے بارے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جنت دا بہترین دروازہ عمدہ دروازہ اس واسطے میں بڑی محبت نال کہاں اے باپ جدے بارے سرکار مدینہ نے فرمایا زمین تے تیرا باپ راضی عرشاں تے پروردگار راضی زمین تے تیرا اب راضی عرش تے تیرا رب راضی اور مسلمانوں اس جگہ تے کون ہے جڑا سامنے آیا آکھے آئی ابا دلی مدا بولو کیسی محبت کیسا پیار ان لفظاں دے اندر کیسی محبت بری گل آکھے آئی آبادی اج باپ بیٹے دی محبت ویکھو میں بیٹیاں نوں ویکھے آو اے گستاخیاں بے ادبیاں کرن تے تیار میں ویکھے آو ایک مرلے پیچھے باپ نوں قتل کر دتا گیا میں ویکھے آ اس جگہ تے زمین تے ایک باپ دی نظر اپنے بیٹے ول پئی اے تے بیٹا دل بیٹا باپ ول ویندا آندا ابو جی میرا فلاں جگہ تے ساتھی تے رشتے دا معاملہ اینو حل کر دیتا جائے باپ نے آکھیا بیٹا باڑا نہیں کھاندا اس بیٹے نے بدتمیزیاں کیتیاں باپ دا گربان پکڑیا باپ نال بدتمیزیاں کیتیاں باپ نو کئی سال بلایا نہ باپ نال بے ادبی دا معاملہ رکھیا پر میں صدقے جاواں رب دے کلام تو میرے دادا نے آکھیا میرا خلیل بولیا تے کی آندا آکھیا یا ابا دلی متا بولو مالا یسما ہو بلا یوگ سیو بلا یوگنی ان کا سی آ کیسا انداز ایتھے اوے ابا او کی او تینو ابا جا اپنا کام کر ایتھے ہے کی عقیدے دا وی فرق ہے مذہب دا فرق ہے صرف مسلک دا نہیں مذہب دا بھی فرق ہے تے کی آکھیا یا آبادی میرے ابو جان میرے ابو جی میرے بابا جی بابا جانی کیسی محبت والی گل تے آکھیا لیما تعبدو کیوں نہ دی عبادت کر دے ہو کیوں پوج دے ہو مالا یسمعو جڑے سن سکدے ولا یوب سرو ویندے ولا یوبنی کچھ دے سکدے ترجمہ سادہ جیا اعلی حضرت امام احمد رضا خان دا ترجمہ میری نظر اندر اور میرے سامنے کنز ایمان کیوں نہ اظہار کرا کہ کدی قرآن پڑھیا تے کر اردو پڑھن لئی تیرے کول ٹائم خبراں لئی ٹائم انگلش لئی ٹائم دنیا دے ہر کام لئی ٹائم ہے اگر نہیں تے قرآن دا ترجمہ تے قرآن پڑھن لئی ٹائم کوئی نہیں اللہ سانو ساریاں نوں نصیب فرما ذرا محبت نال عزیزان من آ میرے مسلمان ویرا
باپ نال باتاں ہندیاں جا رہیاں نے آکھیا ابو جی میں سوال کرنا چاہنا آخر اونا دی عبادت کیوں کر دے جے لی ماتا عبودو اونا دی عبادت دا مقصد کیے جڑے مالا یا سماؤ توجہ کرنا اینا لفظ عمل میرے چچا جہرانا محمد زکریہ خان صاحب نے آواز ماری آکھیا حافظ جی اے پلان چیز مینو پھڑا دیو میرا چچا رانا مسعود خان انہیں آکھیا عقیل حافظ صاحب میرے کولوں پکڑ لو میرے کولوں لے لو آ میرے مسلمان میرا تیرا بیٹا رانا ساجد مقصود آیا انہیں آکھیا چچو جان اے پلان چیز میں تیری چاہنا جدوں آواز ماری میں آواز سن لئی آ میرے تیرا ایدے آواز مارن نہ پیدا توجہ کرنا لفظ عمل جڑا اینا کرنا تو سن نہیں سکدا اونوں بندہ آواز نہیں مارے گا آندا اے سندا نہیں ایدے کان بولے نے ایدے کناں دے اندر قوت سماعت کوئی نہ تیرے پیغمبر دے قلب اطہر دے رب دا قران آیا حضرت ابراہیم نے آکھیا ما لا یسمعو جڑے سن دے نہیں انہاں نوں آواز دین دا مقصد انہاں نوں بلان دا مقصد انہاں نوں ٹارا لان دا مقصد کی اے والا یبصیرو تے جڑا پیندا کوئی نہیں آ میرے آ میرا اک بندہ اکھیاں تو معذور دے نبی نہ لیکن کناں تو سن دا اونوں آواز دے گا حافظ جی گل سننا حافظ صاحب میرے قریب آنا آخر وجہ کی اے او سن رہے ہے لیکن ویندا کوئی نہیں اونوں تو کہے گا آواز دے گا قریب آ جائے گا تیری گل سنے گا لیکن جے آکھے حافظ صاحب لیٹر اے میرے کول اے سرا پڑھ کے دسنا ہے کی اے اے سنا دینا او آکھے گا تینوں نظر نہیں آندا میں اکھیاں تو نبی نہ میری اکھیاں دی بنائی کوئی نہ میں تے معصور آ او مسلمانو اے معصور تے نبی نہ آکھے گا مینوں دسدا کوئی نہیں ا رستہ جڑا اینوں کراس کروا دے مالا یسمعو ولا یبصرو ولا یغنی عنک شیئا ا مینوں پانی دا گلاس دے دے پانی اودے کولوں منگے گا جڑا تینوں دے سکے گا پکڑا سکے گا حالانکہ اے دنیا دے اندر عام روٹین دے سوال و جواب نے لیکن توجہ کر اے تینوں آواز دے رہے آویں جدے کولوں منگ رہے ہیں اللہ اولاد دے دے اللہ مینوں بیٹا عطا کر دے اللہ مینوں بیٹی عطا کر دے اگر ایرے کول اختیار کوئی نہیں تو کدی کی نہیں منگے گا آ میرے ابیرا توجہ کرنا حضرت عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ در اللہ دا سر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دا حضرت علی حجویری لاہور والے بزرگ اور مسلمانوں انہاں دیاں تین شادیاں نہ بیٹا نہ بیٹی توجہ کرنا منگے آ تے کدے کولوں منگے آئے نہیں بولے جڑے آئے جے او تے بولو جڑے ناراض ہوندے نے انشاءاللہ اگلے جمعے آ جان گے انشاءاللہ ذرا دسو حق دے کولوں منگنا چاہیے پھر بولے آ جے اللہ لفظ کمو ہے اک واری اللہ سینے ٹھنڈ پے جاندی اے جدوں بندہ کہے اللہ اللہ ساڈے سارے دیاں مشکلاں آسان کر دے اللہ جی بے اولاداں نوں نیک اولاد دے دو عزیزان من توجہ الفاظ تے غور کرنا عزیزان من آ میرے یا مسلمان ویراں رب دے نبی لاڈلے نبی حضرت ابراہیم علیہ السلام گلاں کردے جا رہے نے کردیاں باپ نے کی آکھیا باپ دا جواب کی آیا آکھیا میرے آ بیٹے آ میرے گھر اندر تیرا تعلق کوئی نہ میرے گھر دے اندر رہن واسطے تیرے لئی گنجائش کوئی نہ جدوں دلیل نہ ہووے بندہ لڑدا سر نوں آوندا تے جدوں دلیل ہووے لڑدا نہیں بلکہ دلیل نال قائل کردا اور مشرک ہمیشہ دلیل تو نسدا اللہ والے عقیدہ توحید واسطے دلائل پیش کردے نے حضرت ابراہیم علیہ السلام اللہ کردیاں اس موقع تے آئے یا آبادی انی آخ
أخاف أن يمسك عذاب من الرحمن أمير يا إلى رب دار الله دي خوف دي أغلا كي دي آو باق ملتبري کر دي آو کر دي آو آكي آو ایک دن آئے گا اور لکے آو چھپے آو موت نہ چھوڑے بھلا موت دا دارو کیڑا أمير يا إلى ڈر آو الله دا خوف یاد کروا آو الله دي پکڑ دي بارے باتاں کی دي آو آخر کار ہویا کی آكي آتا اللہ آراضی بن أمير يا إلى اسمعش آ گئی امتحان آیا سب تو پہلی قربانی آئی ہے فرمایا قال اراغب انت عن آلهتی یا ابراہیم امیر یا تیرا بڑے بڑے امتحان انہا اسمعش آتے اندر ایدی اسمعش ہوندی ہے گلی محلے دا بندہ نال نہ کھڑا ہوئے رشتہ دار نال نہ کھڑے ہوئے ایک بندہ کہندا جا جا کام کر تینوں تے تیرے گھر دیاں ووٹ نہیں دینے ووٹاں تے کھلون دی کرن تینوں تے تیرے کنبے قبیلے شریکا برادری ووٹ دین تیار نہیں امیر یا تیرا اے بڑی مزنا مزحاقا خیز بات بڑی عجیب جی گل ہے اس جگہ تے بندے آکھے آو حضرت ابراہیم علیہ السلام نو جلا دتا جائے حضرت ابراہیم علیہ السلام نو سخت تو سخت سزا دے دیتی جائے لیکن باپ نے ویکھیا ان حالات دے اندر امیر یا تیرا چیخا پھلدیاں دے اندر چلان واسطے سٹھے آ گیا حضرت ابراہیم علیہ السلام سامنے کون آیا اتنا جبریل حضرت جبرائیل علیہ السلام اتوال چیخا کفارا والی تے اتوال اس کے الہی امیر یا تیرا دوہاں پاسے بڑا محول بن گیا اس طرف دیکھے آو آنکھے آ بڑی چیخا جلدی جا رہی ہے ایتے اتو کوئی پرندہ دی اڑان بھرے تے بھسم ہو کے زمین تے گر جاندر اگ دے اندر گر جاندر حضرت ابراہیم علیہ السلام سامنے نظر آتے ویکھے آو جبریل آیا حضرت جبرائیل علیہ السلام گل کیتی تے کی آنکھے آو آنکھے آ ابراہیم آو میرا دل کر در میں تیری مدد کرا تیرے نال تعاون کراؤ میرے لائے کوئی حکم ہوئے رب دا خلیل بولے آتے کی آکھے آؤ آکھے یا نہیں نہیں منو تیرے یا سہارے آتی ضرورت کوئی نہ ہو تیرے آسرے تی ضرورت کوئی نہ ہو فرمایا میرے کل ملک المہو ملک المہ آیا ہو کون آیا ہو اے میرے کل پانی آوالا پرشتہ ہو جدے کنٹرول اندر پانی برسات دے پانی برسانا ہو اے میرے نال آیا ہو میں نال لہ کے آیا ہو حضرت ابراہیم علیہ السلام آکھے یا کی ہوئے گا فرمایا آگ جڑی یہ بھج جائے گی پانی آگ بھجا دے گا فرمایا آکھے یا ابراہیم ابراہیم میری حسرت سے میری خواہش سے اگر تو مینو کہے میرے نال فرشتہ آنکھیاں والا جدی ذمہ داری یہ ہوا تے میں لے کے آیا حکم کرے تے پر مارا آگ اڑا کے رکھ دیواؤ اڑان بھرے آگے تے نکل جا دے اگر آڈر کرے اے میرے کل مالا کل چیبال آیا ہو اتیاں دیوٹیاں پہاڑا تے اتے کے رادیاں پہاڑ اکھ بوجھ جائے فرمایا نہیں نہیں توجہ کرنا اینا لفظ عمل اج تیرے تے پریشانی آ جائے حتیٰ کہ ساڑے تے مشکل بن جائے اسی کہنے اپلان ہو جناب فون کرو بلا بل پیغام بھیجو بلا بل میسج کرو امیرے امیرا انہوں آواز دیتی ہوئی کوئی نہیں جڑا ہر ایک دیا آواز سندر ہر تھا تے سندر ہر دیلے سندر ہر کھڑی سندر امیرے امیرا خلیل نے آواز دیتی ہے وقالو حسبون اللہ ایک دفعہ آزاد کشمیر مظفر آباد حوالات دے اندر پڑھے گئے مولوی تین چار جنہاں دو مولوی عثمان شاکر مولانا منظور اوتھے ہن جناب ایک بولیا فلانے نو فون کرو جے چھٹنا تے دوجا کہندا فلانے نو کرو مولانا منظور صاحب کہن لگے تسی جنو مرضی کرو جن نے پھڑایا اونے ہی چھڑانا ہے تسی جو مرضی کرو
ਅਸੀਂ ਤੇ ਇੱਕੋ ਹੀ ਕੰਮ ਕਰਾਂਗੇ ਮੈਂ ਆਖਿਆ ਭਾ ਜੀ ਅਗਰ ਕਿਸੇ ਨੂੰ ਫੋਨ ਕਰ ਲਈਏ ਤੇ ਹਰਜ ਕੀ ਹੈ ਮਸਲਾ ਕੀ ਹੈ ਇਹ ਐਸਐਚਓ ਫਲਾਂ ਦਾ ਦੋਸਤ ਹੈ ਉਹਨੇ ਮੂੰਹੋਂ ਦੱਸਿਆ ਅਗਰ ਰਾਬਤਾ ਕਰ ਲਈਏ ਉਹਨੇ ਕਿਹਾ ਫੋਨ ਕਰਵਾ ਦਿਓ ਛੱਡ ਦੇਣਾ ਕਹਿ ਲੱਗੇ ਨਹੀਂ ਇੰਜ ਨਹੀਂ ਕਰਨਾ ਤੂੰ ਵੀ ਵਜ਼ੂ ਕਰ ਤੇ ਮੈਂ ਵੀ ਵਜ਼ੂ ਕਰਨਾ ਤੂੰ ਹਵਾਲਾ ਦਿਓ ਉਸ ਨੂੰ ਘਰੇ ਖਲੋ ਜਾ ਮੈਂ ਉਸ ਨੂੰ ਘਰੇ ਖਲੋਨਾ ਦਰਵਾਜ਼ਾ ਕਿਹਦਾ ਖੜਕਾਣਾ ਨਹੀਂ ਬੋਲੇ اللہ دا یقین جانو تہجد دا وقت ہے اور صبح دا ناشتہ حوالہ تو باہر کیتا جڑے ہورا کولو فون کرواندے رہے او اندر تے جنہ رابطہ کدے نال کیتا نہیں بولے کدے نال محتاج رب دی ساری خدائی محتاج رب دی ساری خدائی ہر دی کریندا او مشکل کشائی محتاج رب دی ساری خدائی محتاج رب دی مسلمانو اللہ دا واسطہ ذرا لفظاں تے غور کرنا ہر ایک محتاج کدا اے کلے اللہ دا محتاج ہے ذرا تھوڑی جی محبت چاہیے رب دا خلیل آیا آکھے جبریل اج ہٹ جا ویکھ اج گل کی بندی ہے فرمایا ابراہیم میں تیرے ول آیا وا مینوں دس میرے لاگی فرمایا ضرورت ہی کوئی نہیں جدے واسطے جا رہا او جانے تے ابراہیم جانے جدے واسطے جا رہے ہو او جانے تے اگ جانے الفاظ کی آئے نے حسبنا اللہ ونعم الوکیل اے وظیفہ یاد کر لو خود نبی پاک سونے نبی یہ وظیفہ کر دے جدو پریشانی غم کوئی مشکل آنی تے زبان تے ترانہ کی ہونا حسبنا اللہ ونعم الوکیل ایک یا پڑھنا کرنا یا حیو یا حیو سارے نہیں پڑھیا یا حیو سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا قیوم یا حیو یا قیوم تیرے حکم سے یہ دنیا بنی ہے تیرے نام سے ہر مشکل ٹلی ہے تو ہے سب کا والی تو ہے سب کا والی تیری ذات نرالی سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا حیو یا قیوم اس واسطے رب دا نبی سہنا نبی بدر دے اندر زبان تے ترانہ یا حیو یا قیوم بادا نمیہ ہو گئی آؤ اور مسلمانوں میرے پاک نبی تے میرے سونے آقا دے قلبِ اطہر تیرا بدا قرآن آیا باپ نے آواز دیتی آؤ اکھے ابراہیم آؤ اج میری گل سن لے اکھے ابو جی آڈر لایا جائے فرمایا میرے گھر چوں نکل جاؤ اس جائیداد نال تیرا تعلق کوئی نہ ہو اس جائیداد نال تیرا واسطہ کوئی نہ ہو میرے گھر چوں الگ ہو جاؤ میرے گھر چوں نکل جاؤ تیرا میرا تعلق کوئی نہ ہو اج تو بعد رستے چرا ہو گئے نے حضرت ابراہیم علیہ السلام اکھے ابو جی میں گھروں نکلن لئی تیار ہوں لیکن میرا ایک آواز تے صدا وے میرا ایک پیغام میسج کہ تیرا میرا داتا کون ہے اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام اس طرح دروازے تو باہر نکلے نے اے نہیں آکھیا بابا میں تیرا علاج کر لواں گا کلہاڑی لانا شروع کر دیتی نانا اس طرح نہ ہویا خنجر تیز کرنا شروع کر دیتا اس طرح کی نہ ہویا آ میرے امیرا ذرا توجہ کرنا انہاں لفظاں مل حضرت ابراہیم علیہ السلام اس طرح ہاتھ اٹھائے نے اور باپ دے سامنے
ایک گل کہیے آکھے آقا علی سلام علیکا امیری اقیرا پیتے آقیدے آو حضرت ابراہیم علیہ السلام سلام کی تاتے کی آکھے آو آکھے آو بابا میں تیرا گھر چھوڑ کے جا رہا ہوں لیکن میرا پیغام سن لو میں تیرے نہ لڑا گا نہیں جھگڑا گا نہیں تیرا میرا کوئی ایسا معاملہ ہرگز نہیں بنے گا والا سلام علیکم سلام کراں گا تے سلام دی جی دعا کراں گا سلام کیتا تے نال آکھیا ساستغفر لک ساستغفر لک ربی انہ کان بی حفیا اور آکھیا بابا میں تیرے واسطے بخشش دیاں دی دعاواں کراں گا رب کولو کریا ساریاں کراں گا اور مسلمانوں صرف گھروں نہیں کڈیا حضرت ابراہیم علیہ السلام جدو اس طرح دروازے تو باہر نکلے دے دروازے تو نکلتے آؤ باپ دی آواز آئیے آکھیا ابراہیم ٹھہر جاؤ او میرے شہزادے آ رک جاؤ انداز بدلے آؤ آ میرے امیرا حضرت ابراہیم علیہ السلام اس طرح پلٹ کے ویکھے آؤ مڑ کے پیچھے ویکھے آؤ نظر اٹھائی آؤ آکھیا تیرا ایتھے کون ہے تیرا ایتھے سہارا کوئی نہ نہ شریکا تیرا نہ برادری تیری نہ انصار تیرے نہ رشتے دار تیرے آکھیا ابراہیم تیرے کول مکان بھی کوئی نہ تیرے کول رہن سہن واسطے نہ کوئی علاقہ نہ کوئی گل نہ بات ابراہیم انج نہ کر واپس لوٹ کے آ جا پلٹ کے آ جا آکھیا بابا جتے واسطے میں جا رہا ہوں وہ جرنی ملیا جتے واسطے میں جا رہا ہوں جتے واسطے کھڑو تے کھڑ ہویا ہوں جتے واسطے میں نکلے آؤ او جانے تے میرا کم جانے حضرت ابراہیم علیہ السلام میرے پیارے بھائی میرے پیارے بیٹا او میں تو رحمان سرا اندر آنا توجہ کرنا انہاں لفظاں وال اس طرح ہاتھ اٹھایا کہ یا اللہ اس جگہ تے میرا سہارا کوئی نہیں اس جگہ تے میرا آسرا کوئی نہ ایک دفعہ اس طرح ہویا ایک بندہ کہندا ہائی کورٹ تاریخ ہے اج آخری تاریخ ہے سزائے موت ہو جائے گی یا کوئی معاملہ بن جائے گا تے میں عمل کیڑا کراں اتا مینوں دسو تے صحیح نہ فلاں نے دسیا فلاں عمل کر فلاں نے آکھیا فلاں عمل کر میں آکھیا اے عمل ٹھیک نہیں عمل کرنا تے کر یا رحمان رحم کر یا رحیم رحم کر یا کریم کرم کر سخت دل کو نرم کر یا اللہ مدد کر یا رحیم رحم کر یا کریم کرم کر او پتہ نہیں کی پڑھدا سی آل ٹلی مال ٹلی جج دے سر وچ چھڈ ٹلی پتہ نہیں کی پڑھی جائے او میں آکھیا کیڑے جاہل کو پڑھ کے آیا اے ٹلی کوئی ہور نہ ہوئے گا چٹلی چھتانی چیلا ہوئے گا رحمان والا کدا نام دسدا ہے سارے نہیں بولے پھر بولو ذرا اللہ دا ہمیشہ آواز کینو اللہ عزیز آمین آ میرے مسلمان ویرا رب دا خلیل نکلے آ گھر چھڈے آ رب سہارے دین والا ذرا توجہ کرنا گل بڑی پیاری آئی ہے حضرت ابراہیم اور حضرت ماں جی سہرا اس طرح نکلیا او مسلمانوں او بندے یاد کرو جنہاں ہندوستان چھڈے آ اس پیارے وطن پاکستان واسطے اللہ اس ملک نو سر تو بچائے شیطاناں دی شیطنت تو بچا لے آ میرے امیرا ذرا توجہ کرنا اس طرح نکلے حضرت ابراہیم تے ماں جی سہرا چلدیاں چلدیاں رستے دے اندر علاقہ آیا اس علاقے نو مصر کے آ جاندا اے جڑا مصر دا علاقہ مشہور علاقہ مصر اس جگہ تے آئے نے ایتھوں دا بادشاہ بڑا بے خیر
دے بہت بڑا کنجر اس جگہ دا بادشاہ اس جگہ دا بادشاہ بڑی بڑی چوالے میرے اقیرا ادا ایک انداز اس علاقے چو گزرن والا بہن تے بھائی گزر دے نے جنوں گزر دے نے پتہ لگدا اے بہن بھائی نے بھائی نو چھڑ دیتا جاندا تے بہن نو قتل کر دیتا جاندا تے جدوں پتہ چلدا کہ اے میاں بیوی نے بندے دے سامنے اودی عورت دے نال بدکاری کردا سنا کردا عزت لٹدا حضرت ابراہیم علیہ السلام نو پتہ لگا اے بڑا چول تے ظالم میرے اقیرا الگ الگ کر دیتا گیا جدا جدا کر دیتا گیا حضرت سیرہ نو ایک پاسے حضرت ابراہیم علیہ السلام ایک طرف کر دیتے گئے نے او کھڑے والا تیرے رہن والو ارد گرد نہ گر تو نوا تو آنے والو ارد گرد تو آ کے اللہ رسول دیا باتاں سننے والو ذرا غور کر لو رب دے خلیل تو پوچھے آ گیا آکھیا اے کون اے حضرت ابراہیم علیہ السلام آکھیا میری بہن آو حضرت ماں جی سہر آؤ اسی نو جمیل خاتون اس نو جمال بہو سے آداؤ آکھیا اے میری بہن آو اس جگہ تے سمجھ لین آو حضرت ابراہیم دا انداز اے اسلامی بہن اے میری مسلمان تے دین دی بہن اے میرے اقیرا ایک برادری راجپوت راجپوت اے میرا برادری بھائی اے ایک پاسے کی آکھیا اے میرا دورا برادری بھائی اے میں آکھیا کیویں کر کے آندا اے دین دا وی بھائی اے اے دنیا دا وی بھائی اے اے دنیا دی برادری دا وی بھائی اے اے دین دی برادری دا وی بھائی اے میرے اقیرا جیڑا دین دا جیڑا دنیا دی برادری نہیں اودے بارے کیا جاندا میرا دین دا بھائی اے اے مسلمان میرا بھائی اے المسلم اخو المسلم توجہ کرنا انہاں لفظاں وال رب دا خلیل آیا اگے تُرے اپنے بادشاہ دا دل بےمان ہویا بادشاہ دے دل اندر عجیب و غریب دے خرافات آئے نے بادشاہ دے من اندر عجیب دیاں سوچ آئیں آو ارادہ غلط لے کے اگے بڑھے آو ارادہ غلط لے کے اگے نکلے آو تے سامنے آیا جدوں اس طرح سامنے آیا حضرت ماں دی سہر آو اے نہیں آکھیا ابراہیم میری مدد کر دے اے نہیں آکھیا ابراہیم ماں بچاوی بلکہ آکھیا اللہم لا تسلط علیہ ہائے ہائے میں صدقے جاواں ماں تیری پکار تو ماں تیریاں صداواں تو ماں تیریاں آوازاں تو میرے اقیرا آواز آئیے آکھیا اللہم لا تسلط علیہ حاضر کافر میرے اقیرا بخاری پاک میرے سامنے رکھ رہے آواں بخاری شریف دی حدیث تیری نظر کر رہے آو حضرت ماں کی سہرا آواز دیتی ہے آکھیا میرے مولا میری عزت دا محافظ کون نہیں بولے میری عزت عصمت دا محافظ کون ہے اللہ تے جدا اللہ نگہبان ہوئے جدا محافظ اللہ آپ ہوئے اودی عظمت دے کیا کہنے اللہ سانو قرآن دی دولت نال مالا مال کا حضرت ابراہیم علیہ السلام ویکھے اگے بڑے آئے بڑی تیزی نال تے جدوں قریب ہویا جسم تھر تھر کمبن لگ گیا لیسے دی بیماری پکی مسلط ہو پکی مسلط ہو ہن ہجرت بھی کیتی ہے کدے لئی بادشاہ نہ لڑے نے کدے لئی ذاتی اقتدار لئی نہیں لڑے لڑے بادشاہ نال کہہ لگے میرا اللہ ہووے میرا داتا ہووے جڑا زندے بھی کردا ہے تے مردے بھی کردا ہے جڑا لیندیوں لیندے سورج ڈبا دیندا ہے چڑھدیوں چڑھا دیندا ہے میرا اللہ ہووے حضرت ابراہیم علیہ السلام بغاوت کیتی لڑے وطن چھڈیا گھر چھڈیا جدوں وطن چھڈیا رب سہارا کیویں دا دیتا بادشاہ کہن لگا اللہ والیے ایک وری معاف کر دے رب کولوں دعا کر دے میں ٹھیک ہو جا میں تیرے قریب بھی نہیں آواں گا تے ماں جی سارا بل اولاد کوئی نہیں سی اس ہن بادشاہ نے
نالے اپنی بیٹی دے دیتی تے نالے رخصت بڑی پروٹوکول نال کیتا رب آکھیا ابراہیم جے تو وفادار ہے تے میں بھی وفاداراں وفاداراں دا بادشاہ میں مولے نہیں پانا نکلے مسلمانوں ذرا غور کرنا اے نال لفظاں وال رب دا خلیل رب دا خلیل آیا آوازاں دتیاں آکھیا مولا ایدے جبر تو بچانا ہے ذات تیری ہے حضرت امام سہرہ ہس دیاں باہر آئیاں نے باہر نکلیاں تے نکل دیاں ساری بادشاہ نے آکھیا آکھیا ابراہیم آ میری بیٹی ہے ایدا نام حاجر جنوں عرف حاجرہ مائی حاجرہ دا رشتہ دیتا ساز و سامان دیتا رخصت کیتا روانہ کیتا اللہ دا نبی تریا او لوگو میرے اللہ نے کرم کیتا رب دے خلیل دعاواں کیتیاں آکھیا مولا 90 سال دی عمر ہو گئی ہے ہن پتر کھڑا نو دل کر رہا آکھیا اللہ بیٹا دے دے جدو دعا کی دیئے دعا دے کلمے کی نے 90 سال دی عمر آکھیا رب حبلی من الصالحین آکھیا اللہ نیک پتر عطا کر ہووے ایک تے ہووے ہووے بد تے ہووے سو پیدا کوئی نہیں ایک نام نے ایک ہوئے تے ایک نام ہی ہوئے بڑی گل بن دی ہے توجہ کرو آخری باتاں حضرت خلیل منگیا تیرا باکھیا او میرے خلیلا فبشرنا ہو بی غلام حلیم میں تیرا پتر دے آنگا صرف نیک نہیں بلکہ حلیم عطا کرانگا لو توجہ کرے آجے دعا خلیل کر رہے اللہ بیٹا عطا کر کیڑا منگ رہے ہیں اللہ پتر شاہد ہے جواب آیا ابراہیم اسماعیل دے آیا پیرہ چو زمزم نکلے گا اور قیامت تک زمزم پین والے زمزم شوق نال پین گے ذوق نال پین گے اور ساری عمر زمزم دا نہ ذائقہ بدلے گا نہ رنگ بدلے گا پھر دعا کی تھی اللہ بیٹا عطا کر خلیلہ ہن کی ہویا فرمایا تیرا گھر بنایا گھر بناؤ مساجد بناؤ لیکن سن لو اگر مساجد بے آباد نے بنان دا فائدہ کوئی نہیں انہ دی آباد کاری دا سوچو جس طرح گھر آباد کرن دا سب کوئی سوچ دے جے انہوں آباد کرن دا سوچو گے اپنے گھر آباد کرو نہ کرو اللہ آباد کر دے گا اے آباد ہو توجہ کرے آجے رب دا خلیل اللہ ایک ہور دے فرمایا سونیا اے بھی تیری قبول ہو گئی ہے ایک دیتا ہے تیروں اوے زم زم والا ایک دیتا ہے تیو کونے حوزے جنہ پینا بول پو وہ اللہ جڑے بولے نے پلا دے حوزے کوثر والا وہ کونے ذرا محبت نال اڈوانس ایک وری کہہ دو سبحان اللہ چار چفیرے پیاں سونے دیا تمانی چار چپیرے پیا سونے دیا تمانی خلق مٹھا سو شہد کر دیتا تمانی اللہ لے آوے موقع میں قدم جا چمانی ہو جائے گنہگار اتے فضل غفار دا نام محمد والا کال جے ٹھار دا نام محمد والا توجہ افضل تے اعلی جیڑا ساری خدائی تھی
افضل تے اعلی جیڑا ساری خدائی تھی تھم حنا نار اللہ جس دی جدائی تھی کافر مومن ہوے تے دل دی صفائی تھی اسما کرامی جس دا ورد سنسار دا نام محمد والا ورفانا کیتا وعدا رحمان میں نام تیرے دا کلمہ او نام تیرے دا کلمہ پڑھنا چاہان نے نبیاں جو وکرائی پایا شان سلطان نے گھر گھر پہنچے آوے کو نام سرکار دا نام محمد والا جنا ہی اتبار چلو مکہ شریف نی بیت اللہ اندر جس دا بانی حنیف نی ہر ہر ملکوں پہنچن جوان شعیب نی کارے تے گورے اوتھے او کالے تے گورے اوتھے کوئی نہیں نکھار دا نام محمد والا اچھے کھلو کے ذرا مارو تیان نی پھر دے تیری چیرے کو عربی جوانی گورے نسونا لے رومی پلوانی شامیاں درنگ ویکھو دلکاں تے امار دا نام محمد والا